حاجی یہ حج کی لین گئے حرمتاں دی زیارت کرن گئے. میں کی آخیا حاجی کی لین گئے؟ میں مقصد حج پڑھ رہے. اے حرمتاں دی زیارت کرن گئے. جتھے جتھے حضرت ابراہیم نے امامت واسطے امتحان دیتا نا اس ایگزامینیشن ہال دی زیارت دا نا حج. راضیاں پڑھے لکھے لوگ بیٹھے ہو بچیاں نو سمجھا دینا. ایگزامینیشن ہال ہوتا ہے جتھے امتحان دیتا جانا. جیڑا بندہ میجر نو کھ نہ سمجھے ایک آدھا میجر ایک ہی ہے میجر لوگ انہوں اندر بہ جا. پہلا تینوں دسیے آج دے میٹرک دے نمبر نے آج دے ایف ایس سی دے نمبر نے پھر اکیڈمی کاکول چ داخلہ لیا اے دے داخلے دے نمبر نے. پھر بندہ انہوں کھڑتا ہے اتھے جتھے اس ٹریننگ کیتی ہے. کدی لے جائے بندہ انہوں کھاریاں کدی لے جائے بندہ انہوں منگلے کدی پانی چ کدی خشکی تے کدی پل بنایا کیویں پل ٹایا کیویں کلاشنکوف چلان دی جانچ توپ چلان دی جانچ سیاچین لے جائے اس ایتھے ٹریننگ کیتی اس اوتھے ٹریننگ کیتی. وہ سارے تھاں وکھان دا مطلب ہے انہوں پتہ لگ جائے میجر ایویں نہیں بن. صدقہ جاواں آباد رہو جی پڑھے لکھے بندے بیٹھے ہیں. بہت شکریہ بابا جی. میں مثال میں کہا ذرا واضح کر دیتی ہے اور بچیاں بھی سمجھ آ گئی ہے. وہ جڑا بچہ ہے ٹلے پہ مارتا سی نا بندے بندے نو میجر ایتھے جیلم جائیے تے اگر ایک میجر فروٹ چاٹ میرے حال تو سانی بیکھی ہونی یارا وہ میجر صاحب نے اتنے بیٹھے ہوندے نے میں نا ہی میجر فروٹ چاٹ ہے. پتہ نہیں وہ میجر ریٹائر نے یا انہوں جی کسے میجر رکھا یا فروٹ تو ہی میجر ہو سکتے. یہ مطلب ہے صحیح نے. وہ جڑے بندے نے میجر فروٹ چاٹ تو ہی میجر سنے ہیں انہوں بندہ آندا اللہ دیا بندیا فروٹ دی وجہ تو بندہ میجر نہیں بنتا آ تینوں بکھائیے. وہ تھاں بکھائے جاندے نے جتھے جتھے انہیں پریکٹیکل کیتا. صدقہ جاواں پہنچ گئی یار پڑھا لکھا تھا جتھے جتھے اس میجری حاصل کرنے واسطے پریکٹیکل کیتا ہے. وہ تاکہ تا بندے بندے نو میجر بھی نہ آکھے تے نالوں پتہ لگ جائے کہ میجر کمیں بنتا ہے. اللہ فرماتا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ قَالَ إِنِّي جَاعِلُكَ لِلنَّاسِ إِمَامًا قَالَ وَمِنْ ذُرِّيَّتِي قَالَ لَا يَنَالُ عَهْدِ الظَّالِمِينَ. آزمایا اس کے رب نے ابراہیم کو کچھ کلمات کے ذریعے. جب وہ پورا اترا تو اس کو لوگوں کا امام بنا دیا. اس نے کہا میری اولاد کو بھی بنائے گا. اللہ فرمایا ہم ظالموں کو امام نہیں بناتے. اپنی اولاد کو سمجھا دینا کہ امامت میں ضرور تیری اولاد میں رکھوں گا مگر میں ظالموں کو امام نہیں بناتا. وہ جتھے جتھے امامت دے پیپر دیتے نے نا حضرت ابراہیم نے اللہ وہ سارا ایگزامینیشن ہال حاجی نو وکھا کے تے سر منا کے. پرانے زمانے چ بیبیاں آندیاں سن وال لوا تے نو ہوش آئے. پتہ نہیں کی سنیا تو سب یارا پرانے زمانے ساڈے دور چ ساڈیاں ماواں آندیاں سن آؤ تو چھتے لوائے نا تینوں ہوش آئے. شاہ جی معافی دینا یہ جڑے بندے اتھوں تک وال رکھے نے یہ ہوش رل کی تر لگے جی. بندہ سر منا چھڑے تو ہوش آ جاندی. یہ تو کوئی گل نہیں. سر منایا ہوئے بندے دی گاڑی بندے دھیان نال نہیں سنتے. جنہیں ٹینڈ کرائی ہوئے پرے چ گل کرن لو کہتے تو تے بہ جا کے دے. پرانے زمانے میں میری ماں مینوں آندی ہوئی سی میری والدہ وہ آندیاں نے ایڈے ایڈے طرح چھتے نے یہ لوائے نا. اصل چ گل یہ سی اس زمانے جواں پی جاندیاں سن سکری پی جاندی. ہوں شیمپو ایڈے ایڈے اچھے آئے نے ہوں سکری بھی کوئی نہیں. ہوں تو جواں سہکدیاں پھردیاں نے کوئی سر لبے جہدے وچ اسی بھی رہائش پذیر ہوئیے. اصل گل یہ بھی ہوں شیمپو شوپو آ گئے ہوں کوئی نہیں. اللہ وہ مینوں یاد آਉਂدا بھی اللہ تو کرانیاں سن زیارتاں اگوں انہاں دا سر منا چھڑے. مینوں ماں دی گل یاد آئی. ماواں بڑیاں سیاਣیاں ہوندیاں سن وال لوا تینوں ہوش آئے. اللہ حاجی نو وکھاندا ہے ایتھے او دے پتر نے پیر ماریا سی ایتھے او دی بیوی نے چکر لائے سن ایتھے انہیں پتر تے قربانی دی مناج قربانی ایتھے آ کے شیطان آ گیا تو اس کنکر مارے سن. جتھے جتھے امامت دے امتحان دا پریکٹیکل ہویا ہے نا وہ ساریاں تھاواں وکھا کے اللہ سر منا کے آندا ہے ہوش کر بندے بندے نو امام نہیں ہے. صدقہ جاواں بندے بندے نو امام نہیں آکھنا چاہیے. ویکھ لے امامت نو حاصل کرنے واسطے انہیں کی کیتا ہے. وہ جڑا آندا سی نا میجر کی ہے وہ میجر دے سارے پریکٹیکل وکھا کے انہوں دسیا جاندہ ہے. میجر ایویں نہیں بنتا. حاجیاں نو اللہ کھجل کر کے دس دے امامت ایویں نہیں بنتا. خیر ہوگا تو جس خاندان سے سائیں امامت رکھی ہے ایویں نہیں رکھی. اتھے کچھ حرمات نے جی
उत्थे कोई मोहतरम चीज़ां ने जी जिन्हां दा एहतराम करना। सब तो पहले तो अल्लाह फरमाया वो घर ही बड़ा मोहतरम है जिदे दुआए तुहां तवाफ करना। मोहतरम घर कमाल है कि विचों खाली है तो घर मोहतरम। हालांकि दुनिया का हर घर मोहतरम घर वालियां दी वजह तो आंदे ने साढ़े गुआंढ एक बड़ा चंगा घर है सीमेंट की वजह तो आख भी फौजी सीमेंट लगा उन्होंने असकरी सीमेंट लगा वो जो चंगा घर है वो वजह तो बहुत चंगा घर है मेरा ख्याल है टाइल की वजह टाइल की वजह नहीं नहीं घर वाले की वजह लोग आते हैं घर बड़ा चंगा तो जो लोग आते हैं साढ़े गुआंढ एक ऐसा भैड़ा घर आ गया ऐसा भैड़ा घर आ गया वो बंदा घर वेच गया वो घर तो वेच गया ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਆਏ ਨੇ ਉਹਨਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਲੋਕਾਂ ਨੇ ਸਾਡੇ ਗਾਉਂ ਪੈੜਾ ਘਰ ਅੱਗੇ ਵੀ ਇੱਥੇ ਸੀ ਇਹਦਾ ਮਤਲਬ ਚੰਗਾ ਘਰ ਵੀ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ ਤੇ ਪੈੜਾ ਘਰ ਵੀ ਘਰ ਵਾਲਿਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਹੁੰਦਾ ਹੈ। ਰੱਖ ਮੌਲਵੀ ਕੁਰਾਨ ਤੇ ਹੱਥ ਅੱਲਾ ਦਾ ਤਾਂ ਸਹੁਰਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪੇਕਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਲ ਬੱਚਾ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹ ਬੈਤ 'ਚ ਆਏ ਕੌਣ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਹ ਘਰ ये मोहतरम घर हो तो गया है ना जी बहुत शुक्रिया कमला ये घर मोहतरम है। अल्लाह फरमाया सुभान अल्लाज़ी असरा बिअब्दिही लैलो मिनल मस्जिदिल हराम हम ले गए अपने बंदे को रातों रात मस्जिद हराम से हराम मना हुरमत वाला घर बैतुल्ला हुरमत वाला घर है। इसका मतलब है एहतराम करना है तज़ीम करना है उत्थे जाके बंदा को नहीं लभना जिसकी तुहां तज़ीम करनी है उत्थे एक घर है उसकी तज़ीम कर घर वैसे वो व्डे व्डे भी है उच्चे उच्चे भी है काबा नीवें थां है अंज झाती मारोगे तो उत्ते लोगों दी रैशां ने जिहड़ा गया काबे च मेरे नाल बोले काबा उच्ची जगह ते या रैशां उच्ची जगह रैशां 4 चफेरे उन्हां दे मकान ने सऊदी जिहड़े वड्डे शहजादे ने बिल्डिंगां ने बड़ियां बड़ियां उच्चियां अंज वेखीए ते काबा इत्थे बंदे उत्थे हुण वेख कद वेख के तज़ीम करनी है। बहुत शुक्रिया मैं पिया ना जिथे मैं हथ किया है ना अंज वेखिए तो उत्ते बंदे रहिंदे ये जेड़े उच्चे उच्चे होकर रहिंदे ना उन्हां दी वजह तो इहदी हुरमत नहीं जेड़ा विच आया ओहदी वजह तो ये घर हुरमत वाला जी मैं तज़ीम करनी है यार तज़ीम करनी है अल्लाह दे मोहतरम चीज़ों की वो मैं पढ़न लगा कुरान च जिहड़ा हज का मकसद है वैसे खजूरा खजूरा लिया कोई मकसद नहीं खजूरा गुजरात लभ जांदियां ने बहुत अच्छी मक्के दियां मदीने दियां लभ जान मसाले भी लभ जान अज जिन्ने बट के मसाले बने ने सारे गुजरात जाते हैं लोग उतों पुआ के लिया तो आते हैं मदीने का मसाला कदों मदीने का इतों का मैं एक बंदे नूं वेख्या उस खजूरां भी इत्थों ही आके लईआं ते बीबियां गिटकां बाहर नहीं सन सुट्टदी खजूरां इत्थों लईआं वो आखणगा वंडणियां ने यार कित्थों तो चुकांगा 10 किलो खजूरां वखरियां चुकियां इत्थों साक ले लईआं वो वंड छड़ियां उमरा करके आया वो बीबियां गिटकां बाहर नहीं सन सुट्टदियां भई मक्क्यों आई मैं क्या भैन जी गिटक तो गिटक ही हुंदी है जिथे वाली सुट छड़ हो सका वेखा मैं किस गिटक की शान है उस आख्या गिटकां सी मूँह च पा के खजूर नहीं खाती खोल के ना हथ ना तो गिटक वखरी रख के तो मूँह च खजूर पाई दी कोठे तो रख के सुकाइया ने तो कुलों वास्ते बनाइया ने 2 तोड़े वो तो फिर असीं बिरद करांगे। मैं क्या अम्मा जी गिटक की एडी शान हो गई हो सके आम गिटका नहीं ये मदीने वाली खजूर के विचों निकलियां ने विचों मैं क्या दुख अम्मा तेरे ते नहीं भैन जी दुख तुहाडे ते नहीं दुख उस मौलवी ते वे जिन्हें मक्के ते मदीने की खजूर दे विचों जिहड़ी गिटक निकली है ओहदी शान दा छड़िए ते जिन्हां नूं रोज़ मुहम्मद इत्थे रख के आंदा सी आ भी मेरे विचों है ते आ भी मेरे विचों उन्हां दी शान नहीं शुक्रिया करो शैवा एहतराम वालियां हो जांदियां निस्बत की वजह तो शैवा एहतराम वालियां निस्बत की वजह ठीक हो गया किबला बहुत शुक्रिया निस्बत की वजह तो मैं अल्लाह दियां हुरमतां कुरान चो पढ़न लगा अल्लाह दियां हुरमतां कुरान चो पढ़ मैनू कोई आमद नहीं हुई मैं कुरान चो पढ़ मैं सही गल कर
ਜਿਹੜੀ ਗੱਲ ਹੈ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ, ਜਿਹੜੀ ਆਮਦ ਮੈਨੂੰ ਹੋਈ ਹੈ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਹੋ ਸਕਦੀ। ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਖੋਲੋਗੇ ਤੁਹਾਨੂੰ ਵੀ ਸਮਝ ਆ ਜਾਏ। اللہ پاک فرماتا ہے یا ایھا الذین آمنو، اے وہ لوگو جو صاحب ایمان ہو۔ اللہ نے ایمان والے نال گل کیتی ہے، یہ مطلب ہے بے ایماناں دا حج نال کوئی تعلق۔ پہلا ایمان ضروری ہے۔ یا ایھا الذین، او یار کدے تے حج واجب ہے؟ تہاڈی خیر وہ ایمان والے تے، ایمان والے بڑے جا بندے ایویں پہ کھجڑ ہوندے نے۔ کئی حاجی تے میں ایسے ویکھے نے، انہوں نے پوچھا کوئی حاجی صاحب حج دی گل سناؤ۔ میں نے ویسے کسی بندے مت دیتی سی سیانے، ہو سکے دو بندیاں کول نہیں بہنا، ایک نویں حاجی کول، ایک پرانے فوجی کو۔ ہو سکے جے تین کو کام شام ہے نا اور بھی کو کرنا ہے تو انہاں دوں کول نہیں بہنا، ورنہ انہاں دیاں مکدیاں ہی نہیں، ایک نویں حاجی دیاں نہیں مکدیاں، ایک پرانے فوجی دیاں نہیں مکدیاں۔ وہ ساریاں جنگاں بھی سنا چھڑ دو، وہ سارے بارڈر بھی سنا چھڑ دو، وہ دیاں مکدیاں ہی نہیں۔ تو ویسے کئی میں حاجی ویکھے نے جنہوں نے پوچھیا ضرور ہے۔ ساڈے پنڈ ایک حاجی صاحب سن، یقین کرو فوت ہو گئے نا اللہ کری کرا، وہ تو حج کوئی بندہ کردا سی، وہ مستری سن۔ انہوں نے جدوں کسے پوچھیا نا حاجی صاحب کو حج دی گل سناؤ، انہاں ٹھیکری پھڑ لینی تے سڑک دے وچ بہ کے آکھنا آ ہویا کعبہ۔ اے لکیر آ حجر اسود، تے اگوں ٹردیاں ٹردیاں او دے اُتے بہ کے آکھنا ایتھوں انج ہوئی ہے، تے زمزم، تے زمزم تو دا انج ہوئی، نال ٹرنا تھوڑا تھوڑا، جڑا پیچھے نقشہ بنایا او دے اُتے بہ جانا، اگوں آکھنا آ صفا تے آ مروہ۔ میں کہ حاجی صاحب اونج ہی سمجھا چھڑو، تو ہی تے اُتے چڑھ گئے سارے حج دے اللہ دے بندے، کیویں کر دیو پہ؟ میں کہ زمین تے سارا عرفات بھی بنا دینا، مستری سی نا۔ اصل ہے ہر بندے دے دسن دا طریقہ ہے، کوئی بندہ انج دسدا ہے تے کسے نو پوچھیا سناؤ پھر بزرگوں۔ تانوں پتہ ہے اسی ان پڑھ جیاں نو حج تے بھیج دینے ہیں، کھوہ تو چاچے نو آکھنا، کسے بندے بیٹھ کے مشورہ کرنا، اے زمین ساری اے چاچے دی وجہ تو تواڈے نہ لگی تے اللہ دے بندے انہوں حج ہی کرا چھوڑ۔ انہاں سدھا چاچا چکنا تے حج تے کر چھوڑ، واپس آ کے پوچھنا سناؤ بزرگوں حج، اس کیا او ہوڑیا بندے ہی بندے بندے ہی۔ بندے ہی تو بندہ پوچھے بزرگوں تو سب بندے ہی بیکھنے سن تے تانوں رائے ونڈا وکھا چھوڑ، اجتماع چ بندے ہی بندے۔ اصل گل ہے میرا خیال ہے کہ بلا حج تے جان تو پہلا نہ شاہ جی ویسے پریکٹیکل نہ کریے تے حج دی جانچ نہیں ہوتی، نال گائیڈ گئے نے وہ کراندے نے، وہ جڑے حج کراندے نے وہ بھی بیچارے نال بھجائی پھردے نے ٹرو ہے ٹرو ٹرو ہے ٹرو۔ اصل گل ہے ایتھوں سمجھ کے جانا ہے وہ تھاں کیڑے کیڑے نے جنہاں دی تعظیم کر۔ صدقہ جاواں تے اگلی گل اساں مجلس ہی دسنی ہے، اساں اے بھی دسنا ہے کہ فلاں مقام محترم کیوں ہے، تے دوسرا قرآن جو دسنا ہے وہ کیوں محترم ہے۔ میں دسنا ہے کعبہ محترم ہے اور کیوں محترم ہے، حجر اسود محترم ہے کیوں محترم ہے حجر اسود یا نہیں قرآن پڑھنے۔ اے ایمان والو ایدہ مطلب ہے حرمتہ دی تعظیم کون کرے گا؟ جڑا ایمان والا ہے وہ صحابی دے قدم نہ چومنا۔ جس نبی نو مسیطے کھڑو کے پوچھا یا رسول اللہ ایمان کہاں ہوتا ہے، فرمایا جہاں علی ہوتا ہے۔ ایدہ مطلب ہے حج دی تیاری دا نام ولایت علی۔ حج دی سب تو پہلی تیاری دا نام ولایت علی بن ابی طالب، محبت علی بن ابی طالب۔ حضرت علی دی محبت و ولایت ذہن چوے بندہ ایمان سے داخل ہوئے، اگو اللہ فرما رہے ہیں لا تحلو شعائر اللہ، اللہ فرماتا ہے مت بے حرمتی کرو اللہ کی نشانیوں کی، اللہ کے شاعر کی، اللہ کے شاعر جمع ایدہ واحد شاعرہ، ایدہ واحد شاعرہ شاعر جمع ایدی تشریح میں علامہ علی نقی النقوی لکھنوی دی کتاب جو بے کے پہ پڑھنے وہ فرماتے ہیں شاعرہ کہتے ہیں علامت کو
کچھ علامات ہوتی ہیں جو اصل نظر نہ بھی آئے تو اصل کی خبر دیتی. ہائے ہائے ہائے، اصل نظر نہ بھی آئے تو اصل کی خبر دیتی ہیں. ان ایک ہو تو شعیرہ کہتے ہیں، زیادہ ہو تو شعائر کہتے ہیں، وہ اصل کی خبر دیتے ہیں. واہ وڈے علماء اگوں مثال بڑی خوبصورت دیتی ہیں. فرماتے ہیں آپ کسی گلی سے گزر رہے ہیں، گھر کے نیچے کسی نے آگ جلا رکھی ہے، آپ کو دیوار کی وجہ سے نہ جلانے والا نظر آ رہا ہے نہ آگ نظر آ رہی ہے، لیکن دھواں بتا رہا ہے کہ نیچے آگ ہے. اور یارا دھواں پہ دستا ہے کہ تھلے اگ ہے. یہ مطلب یہ جڑا دھواں ہے نا جنہیں تمہیں اگ تک تہاڈا ذہن کھڑے ہے، انہوں آتے ہیں شاعر. شاعر شاعرہ یعنی برف ہے، برف تھلے وے اتنے 5-7 بوریاں پہیاں نے، تو انہوں نہیں پتا تھلے برف ہے. تسی جویں جا کے ہاتھ رکھیا ہے تسی آندے ہو ہیں برف نظر نہیں آئی، لیکن ہاتھ دی ٹھنڈک نے دسے ہے کہ تھلے برف ہے. خیر ہوئے تو دوروں جاندی ہوئے کار جدو تے پھل لگے ہون ساری کار تے کی جابدہ پہ واب ڈالے پہ جا کار دور ہے بچو جیتے نظر کوئی نہیں نہ ہوندہ پہ نہ پتہ لگتا بیبیاں کنیاں نے، نہ پتہ لگتا اس بندے کے دوروں کار پہ جاندی ہے. لیکن سجی کار تو کی حساب لگتا کوئی شادی دا پتہ سانو کوئی نہیں سی. وہ سجی کار علامت بن گئی، علامت. اصل نظر نہیں آ رہا، علامتیں بتا رہی ہیں کہ یہ ہے، یہ ہے، یہ ہے. شاعر اللہ کسے کہتے ہیں؟ اللہ نظر نہ آئے کچھ علامتیں ایسی ہونی چاہیے. ہائے ہائے، جنہیں دیکھ کے پتہ چل جائے کہ کوئی اللہ ہے، اور جو اللہ کی خبر دے اسے شاعر اللہ کہتے ہیں. میں کہ اللہ کنوں کنوں اپنی نشانی قرار دیتے ہیں. اللہ پاک نے فرمایا وَلَلْ شَهْرَ الْحَرَامَ، 4 مہینے نے انہوں دی تعظیم کرو. محرم، ذوالحجہ اجرہ جا رہے ہیں، رجب 3 مہینے کٹھے نے، ذوالحجہ ذکاد 2 ذکاد گزر گئے، ذکادہ ذوالحج محرم تے رجب 4 برکت آلے عزت آلے حرمت آلے مہینے نے، انہوں دی تعظیم کرو. پرانے زمانے چ بھی انہاں وچ قبیلے نہیں سن لڑتے، آندے سانے حرمت آلے مہینے. تہاڈی خیر ہو. پھر اللہ نے فرمایا ولل ہدیہ، اور جو کعبے پر جہاں ترجمہ ہوئے ہیں وہ پڑھن لگا، اور وہ جانور جن کو کعبے کی نیاز کے طور پہ لایا جاتا ہے. کعبے تے چڑھاوے جڑے چڑھتے سن جانور نیازہ انہوں نے آندے سن. ترجمہ نیاز ہویا ہدیہ، اس کا بھی احترام کرو. یہ بھی اللہ کی نشانیوں میں سے ایک نشانی ہے. گاں بندہ لئی جاندہ ہے، اونٹ بندہ لئی جاندہ ہے، دنبا بندہ لئی جاندہ ہے. کادے واسطے؟ کعبے دا چڑھاوا ہے. میں منت منی سی کہ میرا ایک کام ہو جائے گا تو میں نیاز دیاں گا. وہ نیاز لکھیا، نیاز آگے پڑھ دو. نیاز کعبے کی نیاز کا احترام، کعبے کی نیاز کا احترام. وہ بندے کھورے کمیں دینے جڑے حافظ قرآن بھی نے تیان دینے میں نیاز کدی نہیں کھاتی. نیاز دا ذکر تے قرآن سے موجود ہے. کعبے دیا نیازاں ہیں سن، چڑھ دیا سن، چڑھاوے چڑھ دے سن. اللہ فرماتا ہے جڑے چڑھاوے ہوں دینے نا انہاں دا بھی احترام کرو. سوچو جدے چڑھاوے دا انہا احترام ہے، جڑا ویچ آیا ہوئے او دا احترام کنا ہوئے. تو آٹھی کیا بات ہے؟ اور یارا کعبے دے چڑھ میں جنہوں نے اپنا کلچر نہ پڑھا میں نو یہ رام نہیں ہونا تو ہم کی. یہ جڑے چڑھاوے چڑھ دینے مزاراں تے تو ہاں ویکھے ہونے مزاراں تے چادرہ چڑھ دیا. بابا جی بیٹھے مزار تے چادرہ چڑھ دیا، چڑھ دینے چادر. پاڑا ہوں صاحب مزار نو پاڑا ہوں. سردیاں چھ گرم چادر چاڑنی چاہیے تے گرمیاں چھ لاؤن دا دوپٹہ چاڑنا چاہیے نہیں. چادرہ لوگ چاڑیا ہوں نے ٹھیر لگ جاندہ ہے. نال دکانہ بڑیاں نے کئیاں مزاراں دے. شام نو ساریاں چادرہ چک کے متولی وہ جا کے انہوں نے دے ہوں وہ پیسے دے لیندہ ہے. اگلے پڑھ کے پھر لوگ چڑھ لگ پہ دینے ڈھول وجدے ہوں نے لڈی پہندی ہوں چادرہ چڑھ دیا ہوں. انہوں نے چڑھاوے آندے نے وہ چڑھاوے چڑھ دے سجے کعبے تے. تو انہوں نے گل دساں کئیاں مزاراں تے چاندی دی تلواراں چڑھ دی، سونے دے چڑھاوے چڑھ دے. بندے قبر تو نہیں سڑ دے، متولی تو سڑ دے.
वेला वांदा मतवली तो सड़ते ने वेला वांदा की पिया बिगड़ता लोग आई जाते हैं लोग चढ़ावे चाढ़ी जाते हैं ये सड़ते कबर तो नहीं वो आंदे यार उत्ते कबर आए दे घर जाते हैं सारे चढ़ावे ये घर जाते इन्होंने कपड़े लाने की किहड़ी लोड़ चढ़ावे आ जाते सोना चांदी चढ़ता होए हो सड़ते कि तूने कबर तो कि मतवली तो मतवली तो मतवली तो कबर तो कि मतवली तो ओए बंदियां दे मुंह अड्डे कबर तो नहीं जाते जिदे घर चढ़ावे जाते ने मतवली तो बंदे सड़ते ने हुण पता लगे बंदे काबे तो नहीं सड़ते अबू तालिब तो क्यों सड़ते सारिया मन्नतां मुरादियां ते अबू तालिब दे घर आउणियां सड़ना जिहड़ा मतवली है काबा सी अल्लाह फरमाता है जिहड़े जानवर आउंदे ना इन्हां दा भी एहतराम करो अगे अल्लाह ने फरमाया हुण ईद दे नेड़े वे ध्यान नाल सुन लैण मैं ध्यान नाल पे पढ़ना जिहड़ी मजलिस दी लोड़ है वो पे पढ़ना हर जगह पे पढ़ना अल्लाह फरमाता वलल कलाइदा जिनके गलों में तुम पटे डाल लेते हो कुर्बानी के 100 लेले चो एक तुसां लिया 50 गावां चो एक खरीदी कलाइद पटे नूं आंदे तुहां ते खैर ना गां वेखी है ते ना पटा वेखी तुसीं ते इटली चो आए हो कल सारे यारा मंडियां जिथे गावां पईयां विकदियां ने उत्थे पटे हन के ने ओहदे बच्चे नाल गए हुंदे ने छोटे वो गां भावें ऊंट बंदा 10 लाख दा भी कुर्बानी लवो ना बच्चा आंदा नहीं पटा लैना अबू जी पटा लैना वो अबू जी भी ऐसे ऐसे मैं वेखे ने जिहड़े 10 लाख दा ऊंट लैके ते पटे वाले नूं आंदे ने अग ही लग गई है घट कर अल्लाह दे बंदे 10 लाख का ऊँट ली को 2000 भी दे मस्कीन पटे टांग के बैठा है और एक तेन दसा कुरान च कुर्बानी का भी जिक्र है